اگوں تنگ بازار زمانے نہیں ٹر سکدی پر ٹر پئی میں کو دین تیرے دی بدھندے نال جان ملو روئی روئی کرے جے پی نہیں افقی دی توڑے امت بھجائے میرے ویر دی لاش تے گھوڑے کوئی غیر محرم میرے نال نہ بولے دربار دوویں دیا اللہ مان بن جی ویا کربلا یہ خیرات زینب کبرا جی ابن زیاد دسی چے تو مقدار اجو سانجے وڈے میں وڈی عید اج کو دل چوئی گھرون شروع کر جملو ایو مقدار حقل مارے کرے چے تو بے خیا مجبور نہ کر مجھے زندگی جا 60 سال گزریا ماں کہ کا کچھ نہ گھریو حقل مارے کرے چے تو ماں بادشاہ جے کو دل چوئی گھرون شروع کر او غیرت مند معاف کجو مقدار تجدے زور بھرئی حقل مارے کرے چے تو جے جن تو جائے معبودو حسین کربلا میں اکبر جی جن وٹھی آئے بس سپاہی گڑے دے ماں مرشد جی زیارت کیا خدا تجھو پرسو قبول کرے خدا تجھے ہائے قبول کرے ابن زیاد جے تو کربلا شو حسین ہت تو ملا آخری جملہ جنہیں شبیر جو سرزمین تے ڈٹھیں اللہ جانے مقدار حملے جی کوشش کئی علی جب پگلل شیر جنہ حملو نہ کیو یا پویا کلے تے سجاؤ دا جو ہاتھو آئے حقل مارے کرے جے تو جا جاوان جنگ نہ کجا مسا اما زینب گڑ او چاچا جے جنگ کیا مار سیون